امام زمن علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن عسکری علیہ السلام صلواتک علیہ العلماء فی آز ساعت وفی کل ساعت من ساعت للنہار ولیا وافظ قائد الناس این احتاب یا رب محمد و آل محمد یا صحب و سماعت رکنیت باواز بلند صلوات مجلس دی قبولیت واسطے اونچی آواز نہ ملکی صلوات دعاہی مالک کون مکان تو سازادہ رہندہ اس پاک ذکر ٹرایا مالک قبول فرمائے بانی مجلس قبلہ ملک فقیر صاحب دا اس صفحے ماتم بھی چھایا ساڑھا پڑھیا ازاداران دی پاک عبادت 12ویں سرکار اپنی بارگاہ قبول فرما میرا کریم اللہ حاضرین محفل دے شرعی حاجات پورے فرما جو بیمار ان صحت کلی عطا فرما جو سفر جن مالک سفر بے خطر فرما اس وقت تک اسے مومن نو موت نہ دے میں جب تک 14 دا زوار نہ بنا میں لکھن جی کا دعا مالک ساڑھے وارث حقیقی حجت خدا سرکار امام زمن دا جلد ظہور پر نور فرما ساری دعاؤں دی قبولیت واسطے اونچے آواز نہ مل کے صلوات نہیں صلوات سارے انوان دی کافی بیٹھو کافی تو زیادہ بیٹھو صلوات اونچے آواز نہ مل کے پڑھو گے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی گھبراتا نہیں بابا من کان نبی آدم و بین الماء و تین اکھا بند کر کے صلوات چاہیاں بان وچ لاشاں ڈھیر سیاد کہ پنجی رجب آیا تو مکان دے بنے تے غریب نسی سڑوایا ترائیواری آگے ازہائے غربت جدا لاش عباس بھائی میں کھولنا ساؤنڈ ہے بھائی میں کھولنا بھلوی بسم اللہ آیا جو مکان دے ترائیواری آنکھیں ازہائے غربت جدا لاش عباس ایک کوئی دیر لگ دی ہے صدقہ نوکرہ بابا نوکرہ بابا سید جو ہوئے یا ہوا جلدی تھا بابا ترائیواری آنکھیں ازہائے غربت جدا لاش عباس اس ہستی دا بین شروع کی دائے جاندے سہارے تے علی دیاں دھیاں وطن چھوڑیا چاچا نوکرہ بابا صدقے ترائیواری آنکھیں ازہائے غربت جدا لاش عباس تے واہ سن سو چا خالی مشک غریب سید جدا بھین دیکھے اللہ ماتم قبول کرو نوکرہ بابا چا خالی مشک غریب سید جدا بھین دیکھے نوکرہ بابا چا خالی مشک غریب سید جدا بھین دیکھے او سن موت عباس ہائے نوکرہ بابا ہے وہ پانی داب کہیں بال نہیں بالا نوکرہ ایک مین ہور کر دینا چاچا زندگی دا کوئی پتہ نہیں جائے فوج دا مار جرنیل ونجے تھی میں دیا ختم لڑائیاں اولائے پیا ہے جندیا سی اتے ٹوریاں وطن دو دکھیا صدقہ نوکرہ او کر دید فرات دو سڑ مارن تے عباس دی واہ واہ ایک کوئی دھل لگ دی بزرگاں درانگے بین پڑھ دے وہاں
او کر دید فرات دو ساڑ مارن تے عباس دی نوکرہ چاچا نوکرہ او کر دید فرات دو ساڑ مارن تے عباس دی او جنگ مک گئی ہے وقت کیوں لٹیا ایسا کو خیمے نوکرہ بابا نوکرہ او کر دی دفرات دو ساڑ مارن تے عباس بابا او جنگ مک گئی ہے وقت کیوں لٹیا ایسا کو خیمے پڑھ دے ماں بہن یار زندگی دا کوئی پتہ نہیں کہے ہجری جمعہ دا روز کربلا دا میدان حسین دی مٹی دا بیٹھی ہے عقل مار کیا دیا ہائیو میری قسمت نوکران مالا اینیا ہے جی میں جہک دو پانی آدھا ہے حقل مار کیا دا حسین دی دی اجاتا میں غازی جی دا حقل مار کیا دی چاچا ہے گھٹ پانی دا ملونجیا میرا اصغر تسائے آدھا مسوم اجازت گھنا دے پانی گھنا سا چاچن گھن کیا یہ رو کیا دیا بابا میرے چاچن اجازت دے غریب رو کیا دے غازی کی میں اجازت دے وہاں تو میری فوج دا جرنیل ہے فوج دا جرنیل دا نام ہے قدمات دے اتھلائن رن فضل دا بابا رو کے مین کر کے پیا دے باقی کیڑی فوج جی ہو جاندہ میں جرنیل ہائے آنکھیں قدماتے صدقے نوکر او حیران ہمیں کیوں چپ بیٹھائے اکبر سن سا غازی آدھا جتا ٹرے ہاں سے میں کما آگا ہاتھ رو دے رکھا کیڑی گال او لٹے کوئی نہ برکا آلی ادا تیری زندگی جی شرما کے بیٹھا غازی دی حالت کیڑی ہے جڑے المالے دے نو کرو ایک ہاتھ ہی تلوارے دوجے ہاتھ ہی نیزہ ہے دلج کھڑا دے پوچھساں کی میں کورنوں برچھی ماری پوچھساں کی میں قاسم نلاج دے گھوڑے بھجائن غریب دوازاں دے غازی کے کھڑا دے جنگ کرے نیا دے مولا جنگ کرے ساں رنہ اکبر دے بابا رو گیا دے غازی سوچ کے جنگ کرے جتنی جنگ کر بلاج کرے سے بدلے شام اج میری ابھن شرما کے بیٹھا رونا ہے آوازان دے مولا نہ جنگ کریں دا اے تلوار اے نیزہ حقل مار گیا دن غازی میری تیری اجازت میرے کول کوئی نہیں قدمت اتھلا گیا دے میری اجازت کہیں دے کولے سید آوازان دے اون دے کولے جڑی مدینے 28 رجب نو تیرے سہار آواز اندھے آلیہ دے گولے ٹوریائی المالا اور جوانا بزرگوں آلیہ دے خیمے دے بارو مٹی دے بے کے رومنا شروع کیتا ہے اینجائین جی میں جھیک دو پانی آندھا ہے برادی پیشانی دے بوسا دیتا ہے روک کے مین کر کے پیا دیے بھینی دامان سلام یا منہ تمشی کیڑی او کل ملنے نسے بار قیدیاں والے جی میں پام ہائے حسین جی بی بی آدھی غازی کی میں ٹرنے سوڑیاں گلیاں ویچ انہیں ٹور کے نوکرہ او کی میں بولنے نال شرابی دے انہیں بول پڑھ دے مابین مل گئی اجازت المالا آیا ہے اور جوانہ بزرگوں اترادہ پانی دی مشک بھری ہے میدان جائے حالت کیڑی ہے غازی زمین دے لہ بھی آئے شبیر دے پاک دے پیج کھلین رو رو کے ودا دے میں درو دور نوانجنی میں ٹور سک جو کہ کمر گھرے ہائے حسین
جی نوکر او میں جیدہ نہیں میرا چن غازی میری لاش چاچا جدہ حسین گل کی دیا کوئی جواب بھی آیا یا کوئی نہ منبر دی قسم کربلا دی زمین ہلی ہے رو کے غازی پیادہ میری لاش نہ چا او میں اکبر تے عباس نے رو او میں دے دریا جی میں ٹوک کے دلیاں تسا او توڑے گالے وچی اکبر بائی بایا توڑا پوتر آئی سن سو نوکر او میری ہے مجبوری میرے بازو کوئی نہیں تو تھکا پڑا چوین جی نوکرہ بابا دھیاں دے پردے ہونی غازی دلاش تے آیا سر چاہ کے زانو تے رکھا ہے رو کے آدھا غازی ہی کے گل دا جواب دے آدھا مولا کیڑی گل نہیں شبیر رو کے مین کر کے پیادہ غازی ہے دستو اوہ اسوارت لاندے کوچ دے ویچے او میں کو ڈس غازی تو کی میں دوئے بات